کیوں نہیں آندے ہو؟ آؤ دروازہ کھلا ہے، گل نال لاواں گا، سینے نال لاواں گا، تواڈیاں ساریاں فریاداں پہنچاواں گا، ایک ایک نو لے کے خود جنت وچ داخل فرماواں گا۔ کوئی نہیں نبھاوے گا، میں نبھاواں گا۔ یاد رکھیں ایک گل، اتھے تو شیعہ سنی وہابی چکڑالوی پتہ نہیں کی بلا بڑیا پھرتا ہے، آدھے میرے مذہب میں یا نبی کہنا جائز نہیں، پر نمک حرام یہ تو سوچ حشر کا دن ہے۔ کملی والا یہ نہیں کہہ رہا کون ہے، وہ کہتا رب امتی امتی امتی، میرا اللہ میری امت چھوڑ دے۔ اے نکمے نے، نکارے نے، چھوٹے نے، وڈے نے، چٹے نے، حضور لکیر نہیں کھچی، دیوار نہیں کھچی، اوے بےہودہ تو دیواراں بڑھائی پھر دیں، او دے نا دے اتے لڑ دائیں تے مر دائیں کی پیا کر دائیں، ہوش کے ناخن لے۔ کملی والے آکھیا رب امتی تے حق بن دائے، حق بن دائے، انہاں اتھے ساڑا نعرہ لایا ہے، اساں پٹی شریف وچ میلاد کرایا ہے، سانو تھوڑا جیا شرم آیا ہے، انہاں اتھے نہیں بھلایا ہے، اساں اتھے نہیں بھلایا ہے، تساں کان لایا ہے، قبلہ شاہ جی نے سارے انو اتھے بٹھایا ہے، اساں یار دے ذکر دا گیت گایا ہے، اج فرشتیاں نو بھی رشک آیا ہے، ایک دوجے نو پیاخ دینے تکو مزے چکھو تھلے آکھ رکھو، اے کون آیا ہے، اے کون ہونتے انصاف وعدے نہیں، یاد کا بدلہ یاد انجی آدے ہو برادری آلے ہو نا قبیلے آلے ہو، یہ یاد کرو گے تے یاد کرانگے، آؤ گے تے آوانگے، کھلاؤ گے تے کھواواں گے، پیار کرو گے تے پیار کرانگے، لو بیگیٹس لو، پیار کرو گے تو پیار لو گے، جی اے اصول ہے، تے تینو کیوں بھول گیا میرا رسول ہے، اے تو اپنا پکا رکھ دستور، یاد کرو گے تے یاد کرانگے، تے جیوں یاد کرو گے اونج یاد کرانگے، اگر ایک گل ٹھیک ہے تے کر میری تصدیق ہے، اتھے قیامت تے نہیں ٹوٹی، عذاب تے نہیں آیا، لیکن جتھے قیامت ٹوٹ جائے گی، نبی ڈگے نے اپنے گھٹنے آدھے بال آدھے نے بس اساڑا وس نہ چلدا تے کی تساڑا کھونا لسے دا کی زور محمد نس جانا یارونا، اس مقام تے کملی والا دے رب امتی، ربا بھامیں سیاہ کارے چھوڑ بھامیں بدکارے چھوڑ، تے اے نہیں ویسے گلتے شاہ جی اے ہے، حضور نے ساڑا نعرہ لا دیتا، انہاں توڑ نبھا دیتا، ہون اسی بھامیں پکڑے بھی جاوی ہے، کم از کم دکھتے نہیں رہنا کہ کوئی چھڑان نہیں آیا، اے غم تے نہیں رہنا کہ کوئی پچھانی نہیں آیا، ہون بھامیں پھڑے بھی جاویے تے ارمان نہیں، لیکن یاد رکھ اے تیری میری بولی نہیں جنوں وہ بھا نہ لگے، جیدی قیمت نہ پوے، مدنی جدو بولے گا نا امتی، رب کا جلال اچانک جمال میں بدل جائے، رب پھر کہے گا، اس حدیث میں جو ہے وہ ہے اللہ فرمائے گا اے سونے نعرے لائی کھلوتائینا دے لا خوف علیہم ولا ہم یحزنون، او جیڑے یار سن جنہوں ولی آدے سو او تے پہلے ہی لے گئے ہو، پیچھے بچ گیا ایک ہی چرمی چر، ہون آدے ہوئے بھی لے جاؤ، جی انج گالے نا وعزتی وجلالی، میں نے میری عزت دی قسم ہے پھر لے جائے،
پھر انج نہیں لے جا، ذرا حساب نہ لے جا، انطلق، یہ بخاری ہے، جا جس کے دل میں گندم کے دانے جتنا ایمان ہے چیک کر کے لے جا۔ حضور فرماتے ہیں کہ میں آواں گا اخرجہم من النار، آپے کڈھاں گا، آ جاؤ بھائی، ایک ایک کر کے لے جاواں گا۔ جدوں اے سارے او دانے جتنے آلے لے جاواں گا تے میں نو پتہ تے چل گیا کہ ہن اتھوں ہی کم بڑھنا ہے، میں پھر سجدے رب آکھے گا ارفع رأسک یا محمد قل، ہن میں سمیت لپیٹ رہا ہوں، قل تسمع وشفع تشفع سل تعطى، سونیا بولتے صحیح، منہ کھولتے صحیح، تو مانگتے صحیح، تو بولتے صحیح، ویکھ ملدا کنجے۔ حضور فرماندے نے پھر رب آکھے گا ہن انج کر، جنہاں دے دل وچ رائی دے دانے جنہ ایمان او بھی تیرے مکھڑے تے قربان۔ اے رائی جان دے ہو سرسوں انجی ہے، میں آکھیا جے توانوں پتہ نہیں نا سرسوں تے رائی دا تے لاہور آلے دے تے پیو نوں پتہ کوئی نہیں، او شو دے کتھوں جانا، رائی کی بلائی تے رائی سرسوں دا دانا۔ اللہ فرمائے گا محبوب جے دے دل وچ انہا ایمان ہے او بھی تیرے حسن تو قربان۔ حضور فرماتے ہیں پھر تیسرے سجدے میں چلا جاؤں گا۔ اب اللہ فرمائے گا پھر ٹر گئے ہو، وہ کرم فرما سونیا، فرمایا اللہ فرمائے گا سونا ادنا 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 ترائیوار ادنا ادنا ادنا، اے رائے سرسوں دے دانے تو چھوٹا، اس تو بھی چھوٹا، اس تو بھی چھوٹا، کنہ بچیا ٹوٹا؟ او بھئی سرسوں دا دانا ہے جڑا چھٹاکی جنہ تے ہونا ہے نا، ہون پتہ لگتا ہے ستے ہو کہ جاگ دے۔ اس سرسوں دا دانا سرکار ہے میں رائی نکڑی جی، او دے بھی ترائے تھوڑا تھوڑا چھوٹا چھوٹا، جے دے وچ انہا ایمانے او بھی تے تھوں قربانے۔ حضور فرماندے نے ہون اکثر امت بخشی گئی لیکن پھر بھی کوئی اکا دکا میں چوتھے سجدے، انہیں آکھیا سونیا ایکی پہ کر دے ہو۔ حضرت مولا علی واہ علی واہ آدھے نے جدو نبی پاک تے اتری نا آیت والا سوفا یوتی کا ربک فتردہ، تینو دیندہ رمانگا دیندہ رمانگا، جدو تے کر تو نہیں آکھنی بس نہیں بس، تے آئی نا مولا علی نو چاس تے ایہی بول سکدے سن، انہاں آکھیا اے جدو رب نے توانو پوچھنا ہے راضی ہو گئے ہو، اے پھر کدوں راضی ہو گے؟ مطلب ایسی کہ تے جلدی نہ راضی ہو جانا، اے پٹی آلے پہ رہن تے تسی راضی ہو جانا، ایج نہ کر لینا۔ میرے نبی آکھیا علی مٹھا میرا سونا جدوں تی کر ایک امتی بھی دوزخ وچ اڑیا تے پھڑیا رہنا ہے، میں کھلوتا رہنا ہے، انہوں چھڑاواں گا پھر جنت وال جانا۔ لجپال پریت نو توڑ دے نہیں، جے دی باں پھڑ دے انہوں چھوڑ دے نہیں۔ چوتھا سجدہ تے حضور آدن میں آکھاں گا اے اذن لی، اللہ سائیاں اجازت دے، فی من قال اللہ، اتھوں ہی شروع کیتا سی نا، جتوں شروع کیتا سی اتھے اسی پہنچ گیا۔ حضور آدھے نے میں آکھاں گا ربا جنہیں ایک واری اتھوں کلمہ میرا پڑھے آئے او میرے سفینہ شفاعت تے چڑھے آئے، تے رب کی آکھے گا وَعِزَّتِي وَجَلَالِي وَعَظْمَتِي وَكِبْرِيَائی، میں نو میری عزت دی قسم، میں نو جلال دی قسم، میں نو کبریائی دی قسم، میں نو عظمت دی قسم، لے جا سارے ویکھی مدنی دے نظارے، ان ماراں گے اس نبی دے نارے، اس اے تو انہوں میں دیکھ دے وچو ایک چاول کھوایا،
نہیں سمجھ آیا؟ ਇਹ ਸੁਣਿਓ ਦੇਗ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਚਾਵਲ ਕਿਸੇ ਅਕਲਮੰਦ ਨੂੰ ਬੰਦਾ ਦੇਵੇ ਨਾ ਤੇ ਉਹ ਰੱਖ ਕੇ 10 ਛੱਡਦਾ। ਲਾਹੌਰ ਵਾਲੇ ਤੇ ਇੰਜ ਹੀ ਕਰਦੇ ਨੇ, ਇੱਕ ਦਾਣਾ ਅੰਗੂਠੇ ਤੇ ਲਾਣਾ, ਉਤੋਂ ਉਂਗਲੀ ਨਾਲ ਦਬਾਣਾ, ਸਮਝ ਜਾਂਦਾ ਸਿਆਣਾ ਕੱਚਾ ਹੈ ਕਿ ਪੱਕਾ ਹੈ। ਤੁਸੀਂ ਦੱਸੋ, ਤੁਸੀਂ ਪੂਰੀ ਥਾਲੀ ਖਾ ਕੇ ਦੱਸਦੇ ਹੋ ਜਾਂ ਪਲੇਟ? मेरा नबी फिर मेरा नबी है, मेरे नबी की बात ना पूछो। आज उर्स की महफिल थी, किबला शाह जी के बुजुर्गों का उर्स था, लेकिन इशारा ये मिला कि महबूब जब जिक्र आएगा सारा जिक्र ही पूरा हो जाएगा। वो सरकार की जात जाहिर है, मेरे हुजूर की जितनी आल है, तेरी नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का, तू है ऐन नूर, तेरा सब घराना नूर का। हमने जाना है, हमारा सफर है जरा दूर का। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। पेला शमाए बज़ में हिदायत पे लाखों सलाम, शमाए बज़ में हिदायत पे वो हमारे नबी और हम उनके उम्मती। वो हमारे नबी और हम उनके उम्मती। उम्मती तेरी किस्मत पे लाखों सलाम, मुस्तफा जाने रहमत पे सलाम, शमाए बज़ में हिदायत पेला। आमीन। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल मुरसलीन, या अरहमर राहिमीन। या अल्लाह, लम्हे लम्हे सानिये सानिये इस मुक़द्दस वक्त का सदका, मेरे अल्लाह जितने अहले ईमान हाजिर हुए सबकी हाज़िरी का सदका, या अल्लाह तेरे महबूब की आल औलाद उलमाए किराम सब हाजिर हुए, या अल्लाह सबका अज्र हम तेरे प्यारे महबूब की बारगाह बेकस पनाह में हदिया तोहफ़ा नजराना पेश करते हैं, कबूल फरमा। या अल्लाह इसका अज्र व सवाब प्यारे नबी की आल, प्यारे नबी के असहाब, प्यारे नबी की सारी उम्मत को अता फरमा। बिलखुसूस मेरे पाक परवरदिगार हज़रत क़िबला पीर सैयद ग़ुलाम मुहियुद्दीन शाह साहब के जितने आबा व अजदाद, ननियाल, ददियाल, ससुराल, सब बुज़ुर्गों को इसका अज्र व सवाब अता फरमा। या इलाहुल आलमीन, अपने महबूब का सदका, हुजूर की याद का सदका, सरकार के महफिल मीलाद का सदका हम सब की बिगड़ी बना दे, बीमारों को सेहत अता फरमा। जितने भी लोग यहाँ हाजिर हुए हैं मेरे अल्लाह सबकी खाली झोलियाँ अपनी रहमत से भर दे, सबके नसीब में मक्का मदीना कर दे। मेरे अल्लाह सबकी इल्तिजाएं, सबकी दुआएं, सबकी सदाएं कबूल फरमा। या अल्लाह जितने तेरे नाम लेवा, जितने तेरे दीन के पानी देवा है सबकी खैर फरमा। या पाक परवरदिगार हमें फितनों से बचा, हमें फसाद से बचा, हमें लड़ाने वालों से बचा। या इलाहुल आलमीन लड़ाई फसाद की आग भड़काने वालों से बचा। या अल्लाह इस पाकिस्तान की खैर फरमा, आलम इस्लाम की खैर फरमा। मेरे अल्लाह क़िबला शाह साहब की उम्र दराज फरमा। क़िबला हज़रत सैयद नज़र अब्बास शाह साहब मेरे प्यारे भाई, मेरे दोस्त, या अल्लाह इनको भी इज़्ज़तें अता फरमा। ये इस आस्ताने के दरमियान हमारे दरमियान एक पुल का काम करते हैं, या अल्लाह इन्हें सलामत रखना। क़िबला गिलानी साहब, हमदानी साहब, उलमाए किराम, आप सब सारे, या अल्लाह सबकी खैर, सबका भला। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद व अला आलिहि व अस्हाबिहि अजमईन, आमीन। ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूल।